حضرات ایک اے کارے جہدے اندر اسی دنیا دی زندگی گزار رہے ہیں، اینا گھراں اندر کوئی 100 سال گزاردا ہے، کوئی 90 سال، کوئی 70 سال، کوئی 60 سال، کسے نو 40 سال 20-30 سال نصیب ہوندے نے، کئیاں نو کوئی 2-4 دن نصیب ہوندے نے، کئیاں نو 1 سال ہی نصیب ہوندا ہے۔ اور ایک کار ہے جہدے اندر اساں قیامت تک لیٹنا ہے۔ دنیا دا کار مالدار دا بڑا ہوندا ہے، غریب دا چھوٹا ہوندا ہے، پیسے والے دی کوٹھی تے بنگلہ ہوندا ہے، ماڑے بندے دا مکان ہوندا ہے۔ زندگی کوٹھی والے دی بھی گزر جاندی، زندگی مکان والے دی بھی گزر جاندی۔ یاد رکھنا ایک ایسا کار ہے جہدے اندر اساں قیامت تک رہنا ہے۔ او امیر دا بھی اتنا ہی ہے تے غریب دا بھی 3x6 دا مکان ہے۔ زندگی دے ختم ہونے تو بعد اساں قبر اندر جانا ہے، او بھی ایک کار ہے، او دے واسطے بھی کوئی فکر کرنی چاہیے کہ او دی روشنی کیویں ہوئے گی، او دی خوبصورتی کیویں بنے گی، او دے اندر خوشبودار ماحول کس طرح بنے گا۔ اے ساریاں چیزاں سا دنیا تے سوچنیاں نے۔ یاد رکھیے کوئی بڑے تو بڑا امیر بھی دنیا تو گیا ہے نا، او دی قبر وچ ویرنگ نہیں ہوئی، او دی قبر چ اے سی نہیں لگیا، او دی قبر چ بلب نہیں لگے۔ کوئی غریب گیا ہے، کوئی امیر گیا ہے، سب دیاں قبراں ایک جیسیاں نے۔ امیر بندہ ہے، او دی اولاد او دے قبر تے ٹیلاں لا دے گی، چپس لا دے گی۔ اللہ دی قسمیں اے تے الٹا پار پان والی گل ہے۔ میت نو تیریاں ٹیلاں دی چپساں دی کوئی ضرورت نہیں ہے، کوئی فائدہ نہیں ہے، بلکہ نبی پاک دی سنت دی مخالفت ہے۔ یاد رکھنا قبر دے اندر دا ماحول بنے گا تے عملاں نال بنے گا۔ قبر دے اندر دا ماحول بنے گا تے بولو اوپرلا بند کر دے۔ قبر دے اندر دا ماحول عملاں نال بننا ہے۔ عمل دی بنیاد تے روشنی، عمل دی بنیاد تے خوشبو، عمل دی بنیاد تے رونق ہوئے گی۔ یاد رکھو اے قبر جنوں اساں بھلا چھڑیا ہے، کدی اسی یاد نہیں کر دے۔ اے قبر بندیا تینوں دن چ کئی وری یاد کر دیے اور پکار پکار کے کہندی ہے، اے غافل انسان کیوں نادان ہو گئے، اے غافل انسان کیوں بھول گئے، کدے مینوں بھی یاد کریا کر، میں تینوں اتنا یاد کرنی ہاں، تو بھی کدے یاد کریا کر۔ قبر پتہ کی کہندی ہے؟ قبر انسان نو پکار پکار کے کہندی ہے، انا بیت الوحدہ، انا بیت الظلمہ، انا بیت الغربہ، انا بیت الدود۔ حضرات گرامی قبر پکار پکار کے کہندی ہے، او بندیا میں ہنیریاں دا کر، میں تنہائیاں دا کر، تنہائیاں دا کوئی اتھے دل لان والا نہیں ہے، آجا بندیا تیاریاں کر کے آ، میں تنہائیاں دا کر، میں ہنیریاں دا کر، میں کیڑیاں مکوڑیاں دا کر، میں اجنبیاں دا کر۔ دنیا تو آنا ہی کوئی سامان لے کے آئی، کوئی رونق دا سامان لے کے آئی، کوئی روشنی دا سامان لے کے آئی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ، ذرا توجہ فرماؤ، قرآن کی کہہ رہا ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ قبر بندے نو پکار پکار کے کہہ رہی ہے، مالک کائنات دا قرآن بھی اعلان کر رہا ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔
मालिक कायनात ने फरमाया बंदिया असा तेनू ऐसे मट्टी चो बनाए, ऐसे मट्टी अंदर तू जाना है और क़यामत दी घड़ी आएगी, हिसाब किताब दा वेला आएगा, ऐसे कबर दे विचों से दोबारा खड़िया कर लवांगे। बंदिया तेरा आना जाना मिट्टी दे नाल, अल्लाह अकबर कबीरा। और बंदिया तेरा रिश्ता मिट्टी नाल। अल्लाह पाक ने ऐसा बनाए, ऐसा बनाए, तेनू पानी दी लोड़ पई, पानी मिट्टी चो बनाया, तेनू खाने दी लोड़ पई, तेरा खाना अनाज मिट्टी चो बनाया, तेनू कपड़े दी जरूरत पई है ना, अल्लाह पाक ने तेरे लिबास का इंतजाम मिट्टी चो फरमाया। अल्लाह अकबर कबीरा। तेरा आना मिट्टी विचों, तेरा जाना मिट्टी अंदर, तू फिर क़यामत नूं उठना मिट्टी विचों। अल्लाह अकबर कबीरा। आओ लोगों सुन लिया जाना, मेरे पाक नबी जनाबे मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने खबरदार फरमाए, मुसलमानों खबरदार हो जाओ, ए लोगों खबरदार हो जाओ, खबरदार हो जाओ। अल्लाह अल्लाह अल्लाह, एवें गफलत अंदर जिंदगी ना गुजारना, गफलत अंदर मारे ना जाना। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कबर दे मामले इतने औखे मामले ने, कबर दे मामले इतने कठिन मामले, कबर दे मामले इतने मुश्किल मामले ने। अल्लाह अल्लाह अल्लाह, आपने फरमाया अगर तुहानू कबरां दा माहौल दिखा दिता जाए, अगर तुहानू कबर वाला मामला दिखा दिता जाए, अल्लाह अकबर कबीरा, फिर डारे किते तुसी मुर्दियां नू कबर अंदर दफन करना ही बंद ना कर दिओ, तुसी अपनियां मैयतां नू कबरां च दफन करना ही छड़ दिओ। अगर तुहानू कबर दे माहौल दा पता चल जाए, याद रखना अगर अमल पल्ले ने फिर प्रोटोकॉल बड़ा शानदार है, इज्जत बड़ी है, वकार बड़ा है, फिर कबर दे अंदर रोशनी बड़ी है। अगर अमल अच्छे नहीं फिर याद रखना एक कबर एक सेंटर जेल है, और जेलां दुनिया दी जेलां की ने, एदी जेल दियां सजावां बड़ियां सख्त ने। अल्लाह सब नू महफूज फरमाए। आओ लोगों सुनो जरा, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमाने आलीशान। आप एक दफा ना अजाब कबर दा माहौल बयान फरमा रहे ने, अंदर दे मामले बयान फरमा रहे ने, बदअमालियां दी सजा जिहड़ी कबर च मिलने वाली उन्हां दा तस्करा फरमा रहे ने। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा बैठे ने, बीबी अस्मा रज़ी अल्लाह तआला बयान कर दियां ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बयान कर रहे ने, सहाबा नबी पाक दे सज्जे खबे बैठे ने। फज़ज्जल मुस्लिमूना ज़ज्जतन फज़ज्जल मुस्लिमूना ज़ज्जतन। मेरे पाक नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने बयान फरमाया ना, सहाबा दियां चीखां निकल गईयां, सहाबा दियां सिसकियां बुलंद हो गईयां। इमामे कायनात दे सहाबा रोन लग पे, कबर अंदर की बनेगा, कबर अंदर की बनेगा, असी कबर अंदर केड़ा खजाना लेके जावांगे, कबर अंदर केड़ा अमल लेके जावांगे। नबी पाक दे सहाबा रोई जा रहे। मुसलमाना कबर दा जिक्र सुन के कौन रो रहा है? जिन्हां दी जेब अंदर जन्नत दी टिकटां अल्लाह पाक ने नबी पाक दे जरिए पवाइयां ने, जन्नती ने फिर भी रो रहे ने, फिर भी परेशानी है, की बनेगा? हजरात असी साड़ी गारंटी कोई नहीं, असी फिर भी बेखौफ व खतर जिंदगी गुजार रहे हैं। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा जिन्हां दी अल्लाह पाक ने, जिन्हां नू अल्लाह ने जन्नत दी गारंटियां दित्तियां ने, रज़ी अल्लाहु अन्हुम व रज़ूअन उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। जिन्हां दियां जन्नत दियां ज़मानतां अल्लाह ने दित्तियां, जिन्हां नूं जन्नत दियां गारंटियां अल्लाह ने दित्तियां, जिन्हां दियां जेबां जन्नत दे टिकट पाए ने, अल्लाह अल्लाह अल्लाह। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सितारे बन जाण वाले, मेरे पाक नबी दे प्यारे बन जाण वाले चारियां नबी पाक दा बयान सुन के ये जन्नती लोग रो रहे ने, नबी पाक दा बयान सुन के ईमान वाले रो रहे ने। बीबी अस्मा फरमादियां ने, इतनियां हिचकियां बुलंद होइयां, ऐसियां सिसकियां बुलंद होइयां कि सानू औरतां सी पीछे बैठियां, सानू सुनना मुश्किल हो गया है। अल्लाह अल्लाह अल्लाह, सानू समझ नहीं आ रही अल्लाह के रसूल की फरमा रहे ने, आपकी इरशाद फरमा रहे ने। इतना सहाबा दा रोना बुलंद हो गया है। अल्लाह अल्लाह अल्लाह। जो नबी पाक ने बयान कर लिया है, बीबी अस्मा रज़ी अल्लाह तआला एक सहाबी दी कमर ते हथ लांदियां ने, फरमादियां ने अल्लाह दे बंदे रहीम अल्लाह अलैका, तेरे ते अल्लाह रहम करे, तू पराए ते रसूल पाक की बयान कर रहे ने, सानू ते समझ नहीं आ रही। साहबी रो के कहंदा, बीबी अल्लाह दे रसूल कबर दे अजाब दा तस्करा कर रहे ने,
نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم قبر دے عذاب دا تذکرہ فرما رہے نے، امام کائنات دے صحابہ روئی جا رہے نے، اللہ اللہ اللہ، اتنا مشکل معاملہ قبر دے حساب دا ہے، اتنا مشکل معاملہ قبر دے حساب دا ہے، مسلمانوں سا غفلت اندر زندگیاں برباد پہ کرنے ہاں، اللہ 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 کہن دی قبر غافلا وے اے دنیا کڑی دی کڑی۔ مسلمانہ جنہوں اساں سمجھے آئے لمبا چوڑا معاملہ، ایڈا لمبا چوڑا معاملہ نہیں، یہ دنیا دی زندگی بڑی محسن زندگی ہے۔ ایک قبر پکار پکار کے کہہ رہی ہے، ہلکے کائنات دا قرآن اعلان کر رہا ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ بندیاں تینوں بنایا مٹی وچوں، تینوں اللہ پاک نے لے جانا مٹی اندر، قیامت نو اٹھانا مٹی اندر۔ ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک صحابی فوت ہو گئے، انہوں دفن کرنے واسطے قبرستان آئے، اللہ اکبر کبیرہ، مولا تیرے خزانے چ کیا کمی ہے، سانو بھی مدینے چ قبر دے دے۔ اللہ تیرے خزانے چ کیا کمی ہے، مکے چ قبر دی جگہ دے دے، مدینے چ ٹھکانہ دے دے، قبر دی جگہ دے دے، قیامت تک سونا نبی دے شہر چ نصیب کر دے۔ حضرات سنیے، میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے صحابی نے دفن کیتا ہوئے، مٹیاں پائیاں گئیاں، قبر تیار ہو رہی ہے، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک قبر دے کپاسے بیٹھے نے تے نبی پاک نو اپنے یار دیاں وفاواں یاد آ گئیاں، محبتاں یاد آ گئیاں، وفاواں یاد آ گئیاں، پیار یاد آ گئے، محبتاں یاد آ گئیاں، اپنے صحابی دی وفاواں یاد آ گئیاں، اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے قبر دے ایک سائڈ تے بیٹھ کے رونا شروع کر چھڑے آئے، اتنے درد نال نبی پاک روئے نے، اتنے غم نال نبی پاک روئے۔ صحابی بیان کردہ ہے، فبل الثرا فبل الثرا، جتے حضور بیٹھے سن مٹی گلی ہو گئی، آپ دے اتھروں دے نال مٹی گلی ہو گئی، آپ دے آنسوں دے نال مٹی تر ہو گئی۔ آپ صلی اللہ علیہ وسلم اتنے روئے نے کہ آپ دے آنسوں دے نال مٹی قبر دی تر ہو گئی۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانہ ذرا اندازہ کرنا او بندہ کتنا نصیب والا ہے، او بندہ کنے بختاں والا ہے جیدی قبر دے اندر میرے نبی دے آنسو شامل ہو گئے، او بندہ کڈا مقدرہ والا ہے جیدی قبر دی مٹی دے اندر نبی پاک دے آنسو شامل ہوئے، نبی پاک دے اتھرو شامل ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی نالے روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے، نالے میرے پاک نبی نے فرمایا، یا اخوانی اعدو لمثل هذا، یا اخوانی اعدو لمثل هذا۔ میرے پاک نبی نالے روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے، نالے میرے پاک نبی فرما رہے نے، او بیلیو او پراؤ اینا قبران دیاں تیاریاں کر لو، اینا کران دیاں تیاریاں کر لو، اے دنیا دے کران اندر 30 سال رہنے، 20 سال رہنے، 15 سال رہنے، 40-50 سال رہنے، آج جڑے کر لیں جنہ کران اندر قیامت تک رہنے، اونا کران دیاں تیاریاں کر لو، اینا کران دیاں تیاریاں کر لو۔ ایتھے رون کا نمازاں نال بنیاں نے، ایتھے روشنیاں قرآن دی تلاوت نال ہونیاں نے، ایتھے قبر دا خرچہ صدقے خیرات نال ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نیک عمل پلے ہون گے، نیکیاں پلے ہون گیاں، اللہ قبر دا ماحول جنت بنا دے گا۔ فرمایا، انما القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار۔ حضور نے فرمایا، رحمت کائنات نے فرمائے، یا تے قبر جنت دے باغاں چ باغ، یا تے قبر جنت دے باغاں چ، یا تے قبر جنت دے باغاں چو باغ، یا جہنم دے گڑیاں چو گڑائے۔ اللہ اکبر کبیرہ۔ یا تے قبر جنت دے باغاں چو باغ، یا دوزخ دے گڑیاں چو گڑائے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ یا لوگوں سن آ جانا جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، ایک قبر جنت دا باغ کیویں بنے گی، قبر جنت دا باغ کیویں بنے گی؟ میرے پاک نبی نے فرمایا، تو جو میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا، میرے آقا کریم علیہ السلام نے فرمائے، جدو کوئی نیک بندہ دنیا تو
تو جاندا ہے، نماز پڑھنے والا دنیا تو جاندا ہے، خدمت خلق کرنے والا دنیا تو جاندا ہے، اللہ دے کعبے دی زیارتاں کرنے والا دنیا تو جاندا ہے، دین دی خدمت کرنے والا دنیا تو جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آن والے آ کے سوال کر دے نے من ربک من نبیک ما دینوں کا سوال کیتا جاندا ہے، سوال کیتا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے جڑا نیک بندہ ہے اٹھ کے بیٹھ جاندا قبر اندر، اٹھ کے بیٹھ جاندا ہے، سچی گل پیا کرنا، اٹھ کے بیٹھ جاندا ہے جویں بچہ کچی نیند اٹھ کے اکھاں ملدا ہے، مومن بندہ اکھاں ملے گا۔ کیوں؟ میں نہیں کہہ رہا، نبی پاک دا فرمان وَهُوَ يَمْسَحُ عَيْنَيْهِ اکھاں ملدا ہے وَيَقُولُ اور کہندا ہے کی کہندا ہے دعونی اصلی دعونی اصلی۔ او فرشتوں پیچھے ہو جاؤ، پہلے نماز پڑھ لین دو۔ فرشتوں پیچھے ہو جاؤ، پہلے میری نماز جاندی بھی اثر دی نماز جا رہی ہے، میں نے اثر دی نماز پڑھ لین دو۔ حالانکہ لوگوں قبر اندر نماز دا کی کم، نمازاں تے دنیا تے نے۔ اللہ اللہ اللہ، ایک قبر تے جزا و سزا دا کارے، لیکن یہ بندہ قبر اندر بھی کہندا ہے میری نماز پڑھ لیں۔ اللہ جی اسی سوال کیتا ہے تیرا رب کون ہے، رسول کون ہے، دین کی ہے، اس تے نمبر ہی نہیں بلاندا، وہ کہندا پیچھے ہو جاؤ نماز پڑھ لین دیو۔ فرمایا فرشتو تانوں اندازہ نہیں ہویا جیڑا قبر وچ پیا بھی نماز پیا کردا ہے، انہیں دنیا تے میری نماز کتے چھڈی ہوئے گی، دنیا تے کتنا پیار کردا ہوئے گا میری نماز نال۔ ویرو نماز نال پیار کرو، بھائیو نماز نال پیار کرو، بہنوں نماز نال پیار کرو، بیٹیوں نماز نال پیار کرو، بچوں نماز نال پیار کرو، بزرگوں نماز نال پیار کرو، اللہ دی نماز نال پیار کر لو۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی میرے پاک نبی نے فرمائے اللہ کہندے نے میرے بندے واسطے قبر اندر کچھ پیغام لے جاؤ، کچھ انعام لے جاؤ۔ اللہ جی انعام کیے قبر اندر؟ فرمایا فَفْرِشُوا لَهُ مِنَ الْجَنَّةِ فَفْرِشُوا لَهُ مِنَ الْجَنَّةِ، اس بندے دی قبر اندر جنت دا بسرا لاؤ۔ وَالْبِسُوا لَهُ مِنَ الْجَنَّةِ، اس بندے دی قبر اندر انہوں جا کے جنت دا لباس پہناؤ۔ وَالْبِسُوا لَهُ بَابًا وَالْبِسُوا لَهُ مِنَ الْجَنَّةِ، انہوں جنت دا لباس پہناؤ، جنت دا یونیفارم پہناؤ، جنت دی وردی پہناؤ۔ فَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ، اس بندے دی قبر اندر جنت دا دروازہ کھول دے وہ، یعنی او دی قبر منی جنت بن جائے، جنت دی برانچ بن جائے، جنت دی شاخ بن جائے، اے دی قبر جنت دی شاخ بن جائے۔ اینو قبر اندر بھی ٹھنڈیاں ہواواں ملن، اینو قبر اندر بھی جنت دے پھلاں دی خوشبو مل جائے، اے دی قبر اندر بہار بن جائے، اے دی قبر بہار بن جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جیڑا بندہ فاسق و فاجر ہے، دنیا تے عیاشیاں کر کے آیا، بدماشیاں کر کے آیا، شرک کر کے آیا، رب رسول دیاں نافرمانیاں کر کے آیا، بغاوتاں کر کے آیا، حرام خوریاں کر کے آیا، گنڈا گردیاں کر کے آیا، کدے پینا دا حق کھادا ہے، کدے بھرا دا حق مارے، کسے غریباں تے ظلم، کدے ماڑیاں تے ظلم، کدے پڑوسیاں دے نال زیادتیاں۔ اللہ اللہ اللہ، نہ حلال تے حرام دی تمیز کیتی، نہ سچ تے جھوٹ دا فرق رکھے آئے۔ جیڑا دنیا تے عیاشیاں کر کے آیا، رب رسول دیاں نافرمانیاں کر کے آیا، مالک کائنات نے فرمایا، ہاں نبی پاک فرماتے نے انہوں سوال کیتا جاندہ ہے، ہاں بھئی رب کون ہے، رسول کون ہے، دین کیڑا ہے؟ ہاں لا ادری، او یار کی پوچھ دیو مینوں تے پتہ ہی کوئی نہیں، تسی کی سوال کر دیو مینوں تے پتہ ہی کوئی نہیں۔ جو لوگوں کو سندا رہا میں بھی کہندا رہا، ہاں لا ادری، مینوں تے کوئی پتہ نہیں رب کون ہے، رسول کون ہے، دین کیا ہے، حلال کی حرام کی ہے، مینوں کوئی پتہ نہیں۔ بس جو دنیا تو سندا رہا میں وہی کہندا رہا، جے کلمہ سنیا تے کلمہ سن کے کہہ لیا، مینوں کوئی پتہ نہیں اللہ رسول دے بارے، دین دے بارے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن سنو ذرا فرمان رسول، آپ نے فرمایا اللہ نو غصہ آ گیا ہے اور مالک کائنات والوں پیغام آندا ہے قبر نو، ایھا القبر،
اے قبر جی رب اکبر فرمایا التحمی علی تو جو التحمی علی اس بندے دے واسطے شکنجا بن جا توڑے دیاں پسلیاں اے دیاں ہڈیاں پسلیاں توڑ دے اے دا پنجر چور چور کر دے اے دیاں ہڈیاں پسلیاں توڑ دے آ گیا عیاش آ گیا بدماش آ گیا زانی بدکار آ گیا حرام خور آ گیا میری ذات و صفات اندر شرک کرنے والا آ گیا ہے میری زمین تے بغاوتاں کرنے والا اے قبر ہے اے دے واسطے شکنجا ایک بار یاد رکھنا قبر ہر کسے نو کٹ دیئے بولو قبر ہر کسے نو مومن نو کٹن دا ہور انداز ہے اور بے ایمان نو کٹن دا اللہ دے نیک ولیاں نو کٹ دیئے نبیاں نو قبر کٹ دیئے استقبال دے طور تے کٹ دیئے محبت نال کٹ دیئے پیار نال کٹ دیئے حضرات اللہ والیاں نو جویں حضرت سعد نو کٹیائے محبت نال کٹیائے پیار نال کٹیائے اور بے دینہ تے بے ایمان نو کٹ دیئے او دی ہڈیاں توڑن واسطے او دا پنجر توڑن واسطے او دی ہڈیاں دے کڑاکے کڈن واسطے اینو کٹ دی تے دبان دیئے کیوں دبان دیئے اللہ دا حکم آ گیا مال کے کائنات دا ڈر جو آ گیا ہے دی ہڈیاں توڑ دے اے دا پنجر تباہ کر دے نو پتہ چل جائے اللہ دی زمین تے کیویں بغاوتاں کری دیاں نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنی سواری تے سوار نے آپ دے صحابہ بھی نال نال جا رہے تو جو جا رہے نے راستے دے اندر دو قبرائیاں میرے نبی دی سواری نے بدکنا شروع کیتا ہے نبی پاک دی سواری مسلمانوں خچر سے یا جو بھی سواری سی نا انہیں بدکنا شروع کر چھڑیا ہے اللہ واللہ اللہ قریب نبی پاک نو نیچے گرا دے آپ جلدی نال نیچے اترائے آپ نے فرمایا میرے صحابہ دو کھجور دیاں سبز شاخاں لے کے آؤ دو ٹہنیاں لے کے آؤ صحابہ دو شاخاں لے کے آئے نے اللہ اکبر کبیرہ آپ نے دوہاں قبرہ تے ایک ٹانی لگا دیتی ہے آپ نے دوہاں قبرہ تے ایک شاخ لگائی آپ نے فرمایا انہاں دوہاں قبرہ والیاں نو عذاب ہو رہا ہے منو اللہ پاک نے وحی دے ذریعے دسیا ہے انہاں قبرہ والیاں نو عذاب ہو رہا ہے اللہ واللہ اللہ میرا نبی اپنی مرضی نال نہیں بول دا اللہ وحی دے ذریعے بلائے تاں بول رہے اللہ واللہ اللہ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے پاک نبی اپنی مرضی نال نے فرمایا انہاں قبراں نو عذاب ہو رہا سی میں دو سبز ٹانیاں لگائیاں نے ہو سکتا ہے جب تک سبز رہن اللہ انہاں قبراں تے عذاب ہلکا کر دے ہن ایک مسئلہ اور عرض کراں ناراض نہ ہونا اجڑی اسی قبراں تے ٹانیاں لانے نا یہ سنت نہیں ہے کیوں آپ نے صرف انہاں دو قبراں تے شاخاں لگائیاں نے ہر قبر تے نہیں لائیاں صرف اینا دو قبرہ تے اینا تے کیوں لائیاں نے اللہ نے دسیا ہے سونے انہوں عذاب ہو رہے ہیں اللہ نے دسیا سونے انہوں ہن جنہ تے آپا لانے ہیں نعوذ باللہ کیا انہوں عذاب ہو رہا ہے سنو پتہ انہوں عذاب ہو رہے ہیں نالے تیرے میرے ہاتھ تے نبی دے ہاتھ رل گئے نبی پاک دے ہاتھاں دی لگی شاخ او دے نال تے عذاب ہلکا ہو سکتا ہے میریاں تیرے ہاتھاں دیاں ٹانیاں لگی نال عذاب کتے ہلکے ہو جان گے اے نبی پاک دا خاصہ ہے امام کائنات نے ٹہنیاں لائیاں اللہ پاک نے عذاب ہلکا کر چھڑیا ہے اور نبی پاک کو پوچھیا گیا سونیا انہاں دوہاں نو عذاب کیوں ہو رہا ہے انہاں دے عذاب دی وجہ کی ہے انہاں دے عذاب دا سبب کی ہے آپ نے فرمایا فما يعذبان من کبیر انہاں دوہاں نو عذاب ہو رہا ہے اگر بچنا چاہندے بچ بھی سکتے سن کوئی وڈی گل نہیں سی اگر عذاب تو بچنا چاہندے اپنے آپ نو بچانا چاہندے بچا بھی سکتے سن کوئی بڑی بات نہیں سی مگر انہاں نے بچن دیاں کوششاں نہیں کیتیاں ایک بندے نو عذاب ہو رہا ہے اے جدوں پیشاب کردا سی پیشاب دے قطرے دے پیراں تے پیندے اے دے کپڑیاں تے پیندے بد احتیاطی نال پیشاب کردا ہے اللہ واللہ اللہ اپنے گھراں دے واش روم ایسے بناؤ پیشاب کرو تے کوئی قطرہ کوئی چھینٹ نہ پیراں تے آئے نہ جسم تے آئے نہ کپڑے تے آئے بد احتیاطی پیشاب اندر بد احتیاطی یہ ایسا گناہ ہے کہ اے دے نال قبر دا بھی عذاب ہوندا ہے
کرنے والا میاں بیوی اندر لڑائی پرا پرا اندر لڑائی مامے چاچے اندر لڑائیاں پا دیتیاں اللہ میری توبہ اللہ میری توبہ میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا یمشی بالنمیمہ ایک بندہ پیشاب دے قطرے تو بچدا نہیں سی اور دوسرا بندہ چغل خور سی انہاں دوواں نوں قبر اندر عذاب ہو رہا ہے اللہ میری توبہ اللہ میری توبہ اور مسلمان نہ قبر اندر کلیاں ہونا ہی کسے تین چھڑانا نہیں قبر اندر کلیاں ہونا ہی کسے تیری خیر خائیاں نہیں کرنیاں قبر اندر کلیاں ہونا ہی کسے نے تیرا حال نہیں پوچھنا کسے تیرا ہاتھ نہیں پکڑنا اللہ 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 کسے تیرے نال خیر خائیاں نہیں کرنیاں قبر اندر کلی تیری ذات ہونی ہے تیرے پیارے نبی نے تربیتاں کیسیاں فرمائیاں نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ مسلمانوں کدے مجلس اندر قبر دا تذکرہ شروع ہوندا رون لگ جاندے یا قبراں دے کولوں گزرتے تے رونا شروع کر دیندے قبرستان دے کولوں گزرتے رونا شروع کر دیندے کسے نے پوچھیا تذکر الجنت والنار فلا تبکی وتبکی لہذا حضرت جی کی معاملہ ہے جنت دی گل ہوے تسی نہیں روندے دوزخ دی بات ہوے تسی انہاں نہیں روندے قبر دی بات ہوئے تے ٹائم مار لگ جاندے ہو قبر دی بات چھڑ جائے تے رونا شروع کر دیندے ہو قبرن دی زیارت کر کے رونا شروع کر دیندے ہو میرے پاک نبی دا صحابی کہہ رہا ہے حضرت جی قبر دی گل ہے تے انہاں روندے ہو کی گل خیر ہے فرمایا میں نبی پاک تو سنیا سی ان القبر اول منزل من منازل الاخرہ ایک قبر آخرت دیاں کاٹیاں چو پہلی کاٹی ہے آخرت دے مراحل چو پہلا مرحلہ قبر آخرت دیاں منزلہ چو پہلی منزل قبر ہے جیڑا بندہ قبر اندر کامیاب ہو گیا وہ اگے بھی کامیاب ہو جائے گا جدے واسطے قبر دا معاملہ مشکل بن گیا وہ دے واسطے اگے بڑیاں مشکلیں ہون گیاں اگے بڑیاں تنگیاں ہون گیاں اگے پھس جائے گا اللہ اکبر کبیرہ اور مسلمانہ قبر نو معمولی نہ سمجھیا کر اللہ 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 انہوں چھوٹی جی ٹیری نہ سمجھیا کر بظاہر تیری نظر آ رہی ہے اے دے اندر بڑے بڑے معاملے اندر چھپے ہوئے نے اللہ اکبر کبیرہ جے عمال چنگے نے اے چھوٹی جی قبر جنت دا بغیچہ ہے عمل برے نے اے عقوبت خانہ ہے جیل ہے اگ دا تنور ہے کیڑیاں دا کارے سپاں دا کارے دیکھو نا دنیا تے کتنی محبتاں ہوندیاں نے اولاد دی ماں باپ دی اولاد نال کتنی محبت ہے پراواں دی پراواں نال کتنی محبت ہے بہناں دی پراواں نال پراواں دی بہناں نال کتنی محبت ہے میاں بیوی دا آپس اندر کتنا پیار ہے اللہ اکبر کبیرہ یاراں دوستاں دی آپس اندر کتنی محبت ہے کدے ویکھیا جے کسی نو قبر جی دفن کر لگے ہوں تے یار نے کیا وے دا کلے دا جی نہیں لگنا میرا یار بڑے ماڑے دل دا ہے مینوں بھی نال دفن کر دیو کدے کیا کسے نے اور کدے کسے روندی ماں نے کیا ہے میرا پتر بتی چلی جائے تو رون لگ جاندہ سی میرا بچہ قبر آ جاندہ سی قبر اندر میرا بچے دا کی بڑے گا میں لوں بھی قبر اندر دینال دفن کر دے ہو اللہ دی قسمیں کسے ماں نے نہیں کہنا اللہ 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 کوئی بیٹا نہیں کہے گا میرے ابے دا کلے دا قبر جی نہیں لگنا میں لوں بھی نال دفن کر دے ہو کسے نہیں جے کہنا کسے نہیں کہنا اللہ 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 ہوتے کلیاں جانا پینا ہے کلیاں جانا پینا ہے اللہ اکبر کبیرہ سارے جانے یقیناً جانے ایک گڈی تے لیا سی موت برحق ہے کفن میں شک ہے کتنا پیارا جملہ کئیاں نے چوڑا ماریاں ہوندیاں نے کئیاں نے گڈیاں دے پیچھے کھچا ماریاں ہوندیاں نے کئی ایسا جملہ لکھ دینے کہ بندہ سوچی پہ جاندہ ہے موت برحق ہے کفن میں فیصلہ بار روڈ تے آسا ہے سی نا تے مربیاں دا مالک جیب چو شناختی کارڈ نہ نکلیا تھانے والے لوار سمجھ کے دفن کر چھڑے آئے اعلان ہوندے رہے کفن کتھوں ملے آئے بازاروں 50 روپے کٹھے کر کے کفن دا کپڑا خریدیا انہوں نہلایا گیا کفنایا گیا دفن کر دیتا گیا ہے مانگ کے پیسے کفن پہنایا گیا لوارث سمجھ کے دفن کیتا گیا 3-4 دنوں تو بعد خبر پہنچ دی وارثاں تک پہنچی ہے نا وارث لاش کر دے آئے قبر نو پٹیا وچوں چودھری بابا نکلے آئے اے مربیاں دا مالک زمیناں دا مالک موت برحق کے کفن وچ
موت پر حق کے کفن میں پتہ نہیں کفن ملنے کے نہیں ملنا. اللہ اللہ کتنے دنیا تو گئے قبر بھی نصیب نہ ہوئی, کتنے دنیا تو گئے کفن بھی نصیب نہ ہویا, کتنے دنیا تو گئے گھر والے نو آخری دیدار کرنا بھی نصیب نہ ہویا. اللہ اکبر کبیرہ. او ہوئے گا جو مالک دا فیصلہ ہے. مسلمانہ قبر دے واسطے تیاری کرو, نیک عمل کریا کرو, غریب پروری کریا کرو, دکھیاں مجبوراں دا سہارا بنیا کرو, ماڑے کمزوراں دا سہارا بنیا کرو, اللہ دے گھراں دی آبادی دا کوشش کریا کرو, رب دے گھراں نال پیار کریا کرو. اللہ اکبر کبیرہ. مسلمانہ نبی پاک نے فرمایا آدم دا بیٹا کہندا ہے مالی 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 مالی, میرا مال میرا مال, میری دولت, میری جگیرہ, میرے پلاٹ, میری فیکٹری, میرا کارخانہ, میرا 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 کردہ ہے. نبی پاک نے فرمایا حالانکہ بندیا تیرا تے ہوئے جڑا تو کھا لیا, ہضم کر لیا, پہن لیا, پرانا کر لیا, یا رب دے راہ لا کے اپنا آخر دا ذخیرہ کر لیا, او تیرا ہے, باقی تیرا نہیں. باقی پچھلیاں ونڈ کھانا ہے, باقی تے پچھلیاں ونڈ لینا تیرا نہیں ہے, تو کمان والا ہی ہے. بس تیرا کم ہے محنتاں کوشاں کر کے ٹیر لانا, کما کما کے رکھنا, پچھلیاں ونڈ لینے. تیرا او جو تو پہن لیا, پرانا کر لیا, کھا لیا, ہضم کر لیا, اللہ دے راہ اندر صدقہ کر کے اپنی آخرت دا خزانہ بنا لیا. اللہ اکبر. قبر دے فرشتے اللہ میری توبہ, اللہ میری توبہ. بڑے بڑے دند, موٹیاں موٹیاں کیری اکھیاں, ڈرونی شکلاں, کلیجہ پھٹ جائے ویکے دی شکل. لیکن جڑا نیک بندہ ہے او دے واسطے خوبصورت چہرے والے, مبشر بشیر, سونیاں صورتاں والے, سونیاں خوشخبریاں سنان والے. نبی پاک دی حدیث یاد آئی, سن لو. پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اچھا انسان, دعا کرو سی اچھے بن جائیے. کہہ دے اللہ سانو اچھے اچھ شامل کر دے. مولا اسی اقرار کرنے ہیں ساڑھے کلو جرم ہوئے نے, اسی اقرار کرنے ہیں ساڑھے کلو گناہ ہوئے نے. اللہ سی بڑے سیاکاراں, بڑیاں تیریاں نافرمانیاں ساڑھے تو ہوئیاں نے. مولا تیرے محبوب دیاں نافرمانیاں کر بیٹھے ہیں, پر مالکا تو بھی رحمت دے خزانے والا, تیرا نبی بھی رحمت للعالمین ہے. مولا اپنی رحمت نال معاف کر دے, سانو چنگے اچھ شامل کر دے. پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیک بندے نو قبر اندر اتاریا جاندہ ہے, کرانو چلے گئے تو جو میرے وال ایک سونی صورت والا آیا, سونی صورت والا, خوبصورت چہرے والا, بڑی پیاری شکل والا. اللہ اکبر کبیرہ. آ کے میت نو کہندا حل تعریفونی, مجھے پہچانا ہے؟ میں نہیں پہچانے. پہچان یار, تیرا میرا رشتہ ہی بڑا ہے, یاری بڑی ہے, محبت بڑی ہے, تیرا میرا تے تعلق ہی بڑا ہے. کہندا یار میں پہچان نہیں سکیا, ہے تو بڑا خوبصورت ہے تو مجھے بڑا پیارا لگنا ہے, میں تنو پہچان نہیں سکیا. اللہ واللہ اللہ, اے سونی صورت والا کی کہنا ہے انا عملک الصالح, انا عملک الصالح. او سونیا میں تیرا نیک عملاں, میں تیری نمازاں, میں تیرے روزے, میں تیری خیراتاں, میں تیرا حج عمرہ, میں تیری نیکی, جڑا دنیا تے اللہ دی رضا واسطے نیک عمل کردا رہا ہے. اج میں سونی صورت اندر تیرا دل بہلان واسطے آیا, میں قبر اندر تیرا جی بہلان واسطے آیا. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی جڑا نیک بندہ ہے او دے واسطے اللہ دل لان دا انتظام کرے گا, دل بہلان دا انتظام کرے گا. او دی قبر جنت دا باغ بنا دیتی جائے گی. بدیاں کرنے والے دے واسطے ڈراونا ہی ڈراونا ماحول. اللہ میری توبہ, اللہ میری توبہ. آؤ لوگوں سنو ذرا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں. ایک قبر بظاہر چھوٹی جی ہے, اندر دا ماحول عملاں دے نال بننا ہے. کیا قبر دیتے پھولاں دیاں پتیاں پائیے؟ میں توڑے کو سوال کرنا, ایماندار نال تھوڑا جا گہرا نہ سوچو, کیا میت نو فائدہ ہوندہ ہے پھولاں دیاں پتیاں دا؟ اللہ دی قسم ہے, میں اللہ دے گھر کھڑا جے, نہ نبی دی سنت, نہ صحابہ دا طریقہ ہے, نہ اولیاء کرام دا طریقہ ہے. پھولاں دی پتیاں نال ایویں بندہ دل نو سمجھا لیندا ہے, چلو ماں دی قبر تے پھول پائے, امی دی قبر تے, ابے دی قبر تے پائے, دل نو بہلا سمجھا لے. حقیقت کوئی نہیں ہے دی. کل کوڑا بن جانا ہے, کل پرسوں سک کے پتیاں نے کوڑا بن جانا ہے. ہاں انہوں تحفہ دے پھولاں دیاں پتیاں دا نہیں, اس میت نو تحفہ دے دعاواں دا. تیری دعا دا فائدہ ہے قبر چ, تیری دعا دا فائدہ ہوئے گا. امام کائنات نے فرمایا تساں چلے آ جانے فَإِنَّهُ الْآنَ يُسْأَلْ,
او لوگوں تسی دفن کر کے کرو کری ٹر جانے، بعد اندرے دا حساب ہونے، بعد اندرے دا کلو سوال کرے جانے۔ اللہ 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 فَاسْأَلُوا لَهُ بِالتَّثْبِيتِ، اللہ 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 تسا ٹر جانے، اے دا حساب ہونا ہے، اے دے واسطے ثابت قدمی دی دعا کرو۔ اللہ انہوں حساب دے معاملے اندر ثابت قدم رکھے، اللہ جڑا سوال کیتا جائے صحیح صحیح جواب دیتا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی تیاریاں کر لو، تیاریاں کر لو، موت دا بلاوا آن والا ہے، موت دی کینٹی وجن والی، پتہ نہیں کیڑے ویلے موت دا پیغام آ جانا ہے، پتہ نہیں کیڑے ویلے موت دا بلاوا آ جانا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پتہ نہیں کیڑے ویلے بندے تینوں دنیا دا مسافر خانہ خالی کرنا پہ جانا ہے۔ اللہ اللہ بھی مٹی ہوئے گی، ادھر بھی مٹی ہوئے گی، پیروں وال بھی مٹی ہوئے گی، سر وال بھی مٹی، اوپر بھی مٹیاں دا ڈھیر ہوئے گا، مڑا مئی مٹی تھلے چلے آ جانا ہی۔ اللہ اللہ اللہ، کوئی سوراخ نہیں، کوئی ونڈو نہیں، کوئی دروازہ نہیں، کوئی ہوٹ نہیں ہے، کوئی ہوا دا رستہ نہیں، کوئی روشنی دا رستہ نہیں ہے۔ اللہ اللہ اللہ، اے سارے کم تیری نمازاں نے کرنے نے۔ روشنی دا سامان بھی کنے کرنا ہے، ہاں خوشبو دا سامان کنے کرنا ہے، اندر دے خرچے دا سامان کنے کرنا ہے۔ تیری نمازاں نے، تیرے روزیاں نے، تیری خیراتاں نے، تیرے اچھے اعمال نے۔ مولا سانو ساروں نیک عملاں دی توفیق عطا فرما۔